السلام علیکم ویرو، اج پنجابی ماں بولی نوں پیار کرن والے ویراں واسطے تے پنجابی قوم واسطے اک بڑی وڈی خوشخبری آ۔ جنہاں ویراں نے سانوں ایہہ خوشخبری دتی آ، اوہناں دا ناں وی میں تہاڈے نال سانجھے کردا۔ اس توں پہلاں میں تہانوں دس داں کہ اس مدے تے میں اک ویڈیو بنا کے اپنے فیس بک پیج تے پن کیتی ہوئی آ۔ اس توں بعد اپنے انسٹاگرام اکاؤنٹ تے میں ویڈیو بنا کے پن کیتی ہوئی آ تاکہ ودھ توں ودھ لوک ویکھن اور لوکاں تک پنجابی ماں بولی دا ایہہ مدعا جاوے۔ کجھ ساڈے پنجابی ویر خطہ پوٹھوہار دے، پنجابی زبان دا پوٹھوہاری لہجہ بولن والے ویر بھڑکے ہوئے، کجھ باہر توں آئے شیطان، اوہناں نوں نال لے کے تے اسلام آباد کورٹ دے وچ اک رٹ پٹیشن دائر کیتی کہ پوٹھوہاری پنجابی زبان توں وکھری اک زبان اے، قانونی طور تے ایہنوں اک وکھری زبان منیا جاوے۔ ٹھیک اے، ایہہ پنجابی زبان دا لہجہ نہیں اے۔ ایہدے خلاف ساڈے ویر ابوالحسنین اعوانہ صاحب، طارق جتالہ صاحب، اس توں وکھ ویر سمیع طاہر سندھو صاحب، ایہناں نے رٹ پٹیشن دائر کیتی کہ بھئی پوٹھوہاری پنجابی زبان دا ہی اک لہجہ اے، وکھری زبان نہیں اے۔ ایہدے تے معزز عدالت نوں، جج صاحب نوں دلیلاں دتیاں گئیاں کہ بھائی جی ویکھو، اک اسلام آباد دا بندہ فیصل آباد جاندا یا منڈی بہاؤالدین دا بندہ پنڈی خیب آؤندا یا گجر خان دا بندہ شیخوپورے جاندا تے اوہنوں اوہدے نال اک مترجم دی، اک ٹرانسلیٹر دی لوڑ نہیں پیندی۔ اوہ اوتھے جا کے اک دوجے دی گل سندے، سمجھدے، بالکل کسے پاسوں وی اوہناں نوں اوکڑ نہیں آؤندی۔ ایہہ زبان اک ہی اے، صرف اچارناں دا یعنی کہ ادائیگی دا فرق اے۔ اس توں وکھ مثالاں اوہناں دتیاں کہ بھئی جیویں دیکھو، میاں محمد بخش صاحب نے، خواجہ فرید صاحب نے، بلھے شاہ، وارث شاہ، ایہہ پنجاب دے صوفی شاعر نے۔ سارا پنجاب ایہناں نوں پڑھدا، سندا، سمجھدا، لکھدا۔ اوہناں نوں کسے پاسوں وی کوئی اوکڑ پیش نہیں آؤندی۔ تاں زبان بالکل اک اے، حالانکہ اوہ وکھرے وکھرے لہجیاں دے شاعر نے، حالانکہ میاں محمد بخش صاحب تاں آپ خطہ پوٹھوہار دے نے۔ سو معزز عدالت نے ساڈی گل منی، عدالت نے گل ساڈی منی، جج صاحب نے گل منی اور اوہناں نے پوٹھوہاری نوں پنجابی زبان دا لہجہ ہی قرار دتا، اک وکھری زبان قرار نہیں دتا۔ سو سن لگی ہوئی اے پنجابی ماں بولی نوں، پنجاب دے وچ چور لٹیرے وڑے ہوئے نے، لیکن پہلے اوہ اپنا ایتھے وڑ کے داء لا گئے سی، لیکن دوجی واری داء نہیں لگیا۔ پہلے داء کیویں لگیا؟ اودوں ایڈی جاگرتی نہیں سی۔ 1962 دے وچ جیہڑا ساڈا ملتانی، ڈیروی، ریاستی، بہاولپوری جیہنوں آپاں کہندے آں لہجہ جیہڑا، ویسے تاں اوہنوں ریاستی بولی ہی کہیا جاندا سی، پنجابی زبان دا اک لہجہ سی، جیہنوں اک وکھری زبان 1962 دے وچ قرار دتا گیا اور اوہدا ناں رکھیا گیا سرائیکی۔ ٹھیک، اج سرائیکی اینا سینسیٹو مدعا بن گیا کہ تسی اوہدے تے گل کردے ہو، ساڈے دکھنی پنجاب دے ویر تہاڈے گولی مارن تک آؤندے نے، اگوں لڑن تک آؤندے نے کہ تسی ساڈی تاریخ نوں، ساڈے اتہاس نوں، ساڈی بولی نوں نواں یا فیک کیویں کہہ رہے ہو۔ جنرل ضیاء دے دور دے وچ اینا جھوٹ بولیا گیا، اینا پرچار کیتا گیا ایہہ سرائیکی دا کہ اک جھوٹ نوں 1000 وار بولیا تاں اوہ سچ بن گیا۔ اج لوک سرائیکی نوں اک وکھری زبان مندے نے۔ اوہدے وچ ایم فل ہو رہیا اے، اوہدے وچ ایم اے ہو رہیا، ہور وکھو وکھ اوہدے وچ کم کیتے جا رہے نے۔ سو اسے طرح پوٹھوہاری نوں وی کرنا چاہندے سی کہ جیہڑے باہر توں شیطان نے، پنجاب دی نیشنل لیول تے طاقت توڑنا چاہندے نے، پنجاب نوں کمزور کرنا چاہندے نے، لسانی پکھ تے ونڈنا چاہندے نے، اوہ لوک پنجاب دی آ کے بولی تے، ورثے تے، ساڈی دھرتی تے اٹیک کردے نے۔ ٹھیک اے، لیکن اج جاگرتی ہے، سوشل میڈیا ساڈے کول ہے۔ اج ساڈے ویر سمیع ورگے، ابوالحسنین اعوانہ ورگے، اس توں بعد جتالہ صاحب ورگے، جنہاں نے رٹ پٹیشن دائر کر کے کیس لڑیا، پلہ خرچیا فی سبیل اللہ ماں بولی واسطے تے ماں بولی نوں ٹٹن توں بچایا۔ ٹھیک اے، جیویں ساڈے پہلے اک دو لہجے ٹٹ چکے نے، ساڈی زبان توں اوہناں نوں وکھرا قرار دتا گیا، اسے طرح اگر پوٹھوہاری وی ٹٹ جاندا تے یقین کر جو ساڈے پلے کی رہ جانا؟ فیر کل نوں جھنگ والے اٹھ پیندے، جٹکی ویر جانگلی اٹھ پیندے، منڈی بہاؤالدین والے اٹھ پیندے، راوی والے اٹھ پیندے، بھئی ساڈی زبان وی وکھری، سانوں وکھرا کرو۔ پنجابی فیر کی رہ جاندی، جیہدیاں جڑاں 5000 سال پرانیاں نے، ہڑپا سویلائزیشن آ، جیہدے روٹس جڑدے نے، اوس زبان دے پلے کی رہ جانا سی؟ کچھ وی نہیں پلے رہ جانا۔ سو تہاڈے گھر چ چور وڑے ہوئے نے پنجابیو، اس گل نوں منو، سمجھو اور اوہناں دے خلاف بولو، ٹھیک اے، اپنے اپنے پدھر تے جیویں تسی بول سکدے ہو، ٹھیک اے۔ پوٹھوہاری پنجابی زبان دا لہجہ اے، ہندکو پنجابی زبان دا لہجہ اے، ملتانی، ڈیروی، ریاستی پنجابی زبان دے ہی سارے لہجے نے۔ جیویں چینی زبان دے 80 لہجے نے، اسے طرح پنجابی ماں بولی دے وی 32 توں 34 لہجے نے وڈے۔ ٹھیک اے جی، جیوندے وسدے رہو۔ ایہناں ساریاں ویراں نوں سلام جنہاں ایہہ کیس لڑیا اور جتیا۔